جی پنجابیو، میں ایہہ نہیں پچھاں گا کی حال اے، تہاڈا بہت برا حال اے۔ ایس ٹائم رات دے 2:30 وجے نیں۔ 2:30 وجے میں وی لاگ کرن دا مقصد کی اے؟ محسن داوڑ میرے آفس دے تھلے، جتھے کوئٹہ ہوٹل، دو اوہناں دیاں شاخاں نیں اور زیادہ پنجاب یونیورسٹی دے پختون سٹوڈنٹس آ کے ایتھے بیٹھدے نیں، اوہناں نوں ملن واسطے محسن داوڑ آیا اے۔ تسیں سمجھدے او؟ محسن داوڑ دیاں کدی سٹیٹمنٹ سنیاں نیں؟ پنجاب دشمن، پنجابی واسطے اوہناں دا جو رویہ اے، اوہ تسیں کدی ویکھیا اے؟ ایتھے جنی وی بلیک منی اے، یعنی کہ پنجابیاں نوں اسلحہ وی ویچ رہے نیں، پنجابیاں نوں نشے وی ویچ رہے نیں، اوہ بلیک منی وائٹ کرن واسطے ایتھے اک کوئٹہ ہوٹلز دی پوری چین چلی ہوئی اے۔ کوئٹہ ہوٹل دی چین بلیک منی نوں وائٹ کرن واسطے۔ وائٹ کرن دی وی میرے خیال ضرورت نہیں اے، کیونکہ جنیاں وی ساڈیاں وڈے وڈے ادارے نیں، اوہناں دے سارے، اوہناں دے علم وچ اے، نالج وچ اے کہ ایہہ پختون پنجاب وچ کی کر رہے نیں اور کس نیت نال اپنا پورا کاروبار کس طرح پھیلا رہے نیں۔ ایس ٹائم میں تھلے بیٹھا چاہ پی رہیا ساں اور محسن داوڑ آیا اے اور جنے وی پختون سٹوڈنٹس نیں اک پورے جتھے دی صورت وچ اوہدا استقبال کیتا، اوہنوں بیٹھ کے آؤ بھگت کر رہے نیں اور گفتگو کی کر رہیا اے۔ سٹل میں اتے آ گیا، میرے کولوں برداشت نہیں ہوئی۔ میں اپنے آفس اتے آ گیا اور وی لاگ کر رہیا۔ پنجابیو، تہاڈی مہربانی، یقین کرو کہ تہاڈے نال بہت برا ہون والا جے۔ ایہہ پختون جو محمود غزنوی توں لے کے شیر شاہ سوری تک جو تہاڈے نال کردے آئے نیں، تہاڈیاں فصلاں لٹدے آئے نیں، تہاڈی اکانومی نوں تباہ کردے آئے نیں، ایہہ پوری طرح چین اوسے طرح چل رہی جے۔ ایس ٹائم اوسے ایجنڈے تے محسن داوڑ پنجاب خلاف، پنجابیت خلاف، پنجابیاں دے خلاف پوری طرح بریفنگ دے رہیا اوہناں پختون سٹوڈنٹس نوں۔ پنجاب دے وچ جنیاں یونیورسٹیاں نیں، ساڈے پنجابیاں واسطے، ساڈی پنجاب دی آبادی واسطے اوہ ناکافی نیں، جد کہ تناں صوبیاں وچ جیہڑیاں یونیورسٹیز نیں، اوہ اوہناں دی آبادی توں بہت زیادہ نیں۔ فیر اسیں پنجاب دیاں یونیورسٹیاں وچ پختون، بلوچ، سندھی کوٹا کیوں رکھیا ہویا اے؟ ساڈا 99% میرٹ اے اوہدا، اوہ لے کے وی سڑکاں دے اتے ویہلا پھرن ڈیا ساڈا سٹوڈنٹ۔ چوریاں کرن تے مجبور اے، ڈاکے مارن تے مجبور اے، جدوں کہ اوہ اجڈ، جاہل اور جیہڑے اوہدے تے اوہ میرٹ تے نہیں آندے، 33% والے ساڈے پنجابیاں دیاں سیٹاں تے قبضہ کیتی ہوئے نیں۔ اوہ قبضہ کر کے ساڈیاں یونیورسٹیاں چوں پڑھ کے ساڈے خلاف پورا پروپیگنڈا کردے نیں، ساڈے خلاف اوہ پوری طرح اک، جیہنوں کہندے نیں کہ حکمت عملی اختیار کردے نیں، سانوں ڈیگریڈ کردے نیں۔ جنیاں ویکھو، عام عوام پنجابی جنا چر نہیں سجاگ ہوئے گی، نہیں اٹھے گی، تسیں ویکھ رہے او کہ اسیں سمجھدے آں تاریخی طور تے کشمیر پنجاب دا حصہ اے، لیکن ہن ٹھیک اے، جغرافیائی طور تے اوہنوں اوہ ساری ونڈ کٹ کر کے اک علیحدہ توں بنایا گیا۔ اوتھے پنجابیاں دے خون پسینے نال تن دریا کنہاں دے ویچے گئے؟ پنجابیاں دے۔ ڈیم بنیا پنجابیاں دے پیسیاں نال اور سہولیات۔ پنجابیو اٹھو یار، 3 روپے یونٹ جدوں وک رہیا کشمیر چ، تسیں 100 روپے یونٹ پے کر رہے او۔ تہاڈا گناہ کی اے؟ پنجابی ہونا۔ میرے بہت زیادہ ترقی پسند دوست، میں ذاتی طور تے ترقی پسند، لیکن میری قوم نوں جتھے نقصان پہنچے گا، میں بالکل بولاں گا۔ ایس ٹائم ادھی رات نوں 2:30 وجے محسن داوڑ آ کے ایتھے گل کر رہیا اے اپنے سٹوڈنٹس نال، کیونکہ میں وی پنجاب توں باہر رہیا، مینوں پتہ اے پنجابیت دا معاملہ اور اوتھے اسیں کس طرح اک یونٹی سی ساڈی۔ پر پنجابیو، جے تسیں ہن اکھاں نہ کھولیاں، فیر تہانوں موقع نہیں جے ملنا۔ تہاڈی اکانومی تے وی قبضہ ہو رہیا اے، تہاڈیاں عزتاں پامال ہو رہیاں نیں، تہاڈے معاملات خراب ہو رہے نیں۔ پنجاب، پنجابیت واسطے اکھاں کھولو۔ میں ایہہ وی لاگ جیہڑے کرنا، شاید ہو سکدا میں چکیا جاواں یا ماریا جاواں، ایہہ 100% ہے۔ لیکن تہاڈی مہربانی، میں اپنی قوم نال، اپنی دھرتی نال غداری نہیں کر سکدا۔ تسیں جاگو، جاگو، کیونکہ تہانوں ایس ٹائم کوئی پنجابی لیڈر اویلیبل نہیں ہے، تسیں آپ لیڈر ہو۔ مینوں دسو، کشمیر دے وچ کیہڑا لیڈر ہے؟ عوام اٹھی ہے نا، اوہناں اپنے حق منوائے نیں۔ تے آؤ، اٹھو اپنے حقاں واسطے، اپنی دھرتی واسطے، اپنی شناخت واسطے۔ بس میں اینا کو کہواں گا، تہاڈی مہربانی۔ ویلا جے ہن وی، اجے ویلا کھنجھیا نہیں، ہن وی ویلا جے۔ اٹھ جاوو اپنے واسطے، اپنے حقاں واسطے، اپنی شناخت واسطے، اپنی دھرتی واسطے، اپنی اکانومی واسطے، اپنیاں عزتاں واسطے اٹھ جاؤ، نہیں تے ایہہ افغانی اوہی کرن گے جو مہاراجہ رنجیت سنگھ توں پہلے ساڈے نال کردے سن۔ مہاراجہ رنجیت سنگھ نے ایہناں نوں نتھ پائی سی، اس توں پہلے جو کردے سن، اوہ ساریاں نوں پتہ ہے۔ ایتھوں لٹدے وی سن اور عزتاں وی پامال کردے سن، مسیتاں وی ڈھاندے سن، لوکاں نوں وی ماردے سن۔ ایہہ سب کجھ افغانی کردے رہے نیں۔ ہن وی افغانی تہاڈا سکا نہیں جے۔ جیہنوں تسیں کہندے ہو کہ پختون یا پشتون جیہڑے ہے نیں، اوہ کدی وی تہاڈے سکے نہیں جے۔ تہاڈے دشمن نیں، تہاڈے دشمن نیں، تہاڈے دشمن نیں۔ تہانوں کسے جوگا نہیں جے رہن دینا۔ پنجابیو، جاگو، جاگو۔ پنجابی پٹھان جیہڑے نیں، میں خاص کر کے کہنا، اوہ ایس تحریک دا حصہ بنن، جاگن اپنی شناخت، اپنے آپ واسطے پلیز جاگو۔ خیر تہاڈے۔